میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے فرمایا اے بزرگ بیٹھے نے سنیا جی میرے آقا فرماتے نے جس بزرگ دے اے بال سفید ہو جاون داڑھی والے میرے امیر سر دے بال جدے سفید ہو جاندے نے اللہ ایک ایک بال دے بدلے گناہاں نو معاف کر دیندے نے تے اللہ ایک بال دے بدلے ایک ایک نیکی عطا فرما دیندے نے میرے ابیرا اسلام اسلام اللہ نے بزرگاں دا ادب بھی دسیا اللہ نے چھوٹیاں تے بڑیاں دا ادب بھی دسیا وے اللہ نے اپنا حق بھی دسیا اللہ نے ماں باپ دے حق دا ذکر فرمایا میرے ابیرا کیڑا حق جڑا اللہ نے قرآن دے اندر نہیں دسیا واہ میں قربان جاواں اللہ تیرے قرآن دی عظمت اللہ تیرے قرآن اتنا سونا اللہ نے اسلام بنایا اور دعا کریا کر اللہ سانو مسلمان بنایا ساڈا خاتمہ بھی ایمان تے فرما دے میرے ابیرا تیسری حدیث سنیا جے جگام دے پیر علیہ السلام فرماندے نے فرمایا بندہ جڑا فرمایا جڑا ایک بندہ تین بندیاں دا ادب کردا وے تین بندیاں دا احترام کردا وے او حقیقت دے اندر انہاں دا ادب نہیں کردا اللہ دا ادب کردا او کیڑے تین بندے نے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے انہاں دے وچوں جڑا پہلا بندہ وے او عالم دین جڑا عالم دین بندے نال پیار کردا اللہ دے اللہ نال محبت کردا اے نبی دی حدیث لوگو میرے پیغمبر دے منہ دے اندروں گل نکلے اللہ اودوں تک نہیں بول دے آقا جدوں تک کائنات دا بادشاہ نہ بلاوے خالق کائنات نے ستائیں پارے دے اندر آکھے فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى فرمایا کائنات دے لوگو جڑا میرا حبیب میرا نبی اپنی مرضی نال کدے بھی نہیں بولدا اودوں ہی بولدا جدوں بادشاہ بلاندا وے او جدے لباں اوتے رب بولدا اے سونا رحمت موتی رولدا اے او جدا بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا میرے ابیرا میرے آقا علیہ السلام فرماندے نے فرمایا جڑا بندہ عالم دین دا حیا کردا عالم دین نال محبت کردا وے اور دین دے دائی نال پیار کردا وے آقا فرماندے نے حقیقت دے اندر او اللہ دی عزت کردا اللہ دا احترام کردا وے میرے ابیرا بڑے دکھ نال میں تے کہنا چاہنا دوسرے مسلک دے لوگ نے نا انہاں دا جڑا قاری قرآن بندہ انہاں دا جڑا عالم دین بندہ وے نا جدوں جوانی دے اندر ہوندا وے او دے لفظاں دے نال علامہ لفظ تے لقب لکھ دیتا جاندا میرے ابیرا 25 سال دی عمر اندر علامہ لکھ دیتا جاندا 30 سال دی عمر آئی میرے ابیرا توجہ پیر کامل لکھ دیندے نے میرے ابیرا 40 سال دی عمر آئی میرے ابیرا محبت کیتی جاندی ہے اور بزرگ عالم دین دا لقب دے دیتا جاندا وے او بڑھاپے اندر پہنچ جاوے نا انہاں دیاں محفلاں دے اندر انہاں نو کرسیاں تے بٹھا کے انہاں تے پھلاں دی بار عقیدت تے محبت میرے ابیرا ادب کرنا چاہیدا وے لیکن ادب دے اندر بڑا اگے پہنچ جاندے نے لیکن ساڈا حال وے ساڈے خطیب صاحب دا جدوں تک گلا چلدا جدوں تک آواز ٹھیک ہے ادب بھی ہے محبت
محبت بھی او دے نال پیار بھی کیتا جاندا وے او دے نعرے بھی لائے جاندے نے اے ویکھو کوئل جیسی آواز حضرت صاحب دی اے ویکھو نا محبت والا لہجہ وے میرے امیرا عمر بد جاوے عمر زیادہ ہو جاوے میرے امیرا گلا بولیا بھی نہ جاوے میرے امیرا جڑا قاری قرآن کہلان والا میرے امیرا جڑا وکیل صحابہ کہلان والا اور جڑا مبلغ اسلام کہلان والا آندے نے نہیں جی نہیں ہونا قاری فیض دے کولوں ہون بولیا نہیں جے جاندا فلاں قاری دی ہون آواز نہیں رہی اور لوگوں ادب کدوں تواڈے اندر آئے گا تواڈے نال او خیر لوگ ٹھیک نے جڑے محبت بھی کر دینے ادب بھی کر دینے میرے پاک پیغمبر میں دعا کرنا اللہ ساڈے جماعت دے اندر اللہ جماعت دا جڑا بھی شہزادہ خطیب بیماری اللہ شفاواں عطا فرما دے پچھلے دناں دے اندر قاری القرآن قاری محمد زبیر قاسمی صاحب حافظ اللہ تعالی اللہ دعا کرنا اللہ انہاں نو صحت والی زندگی عطا فرما دے میرے امیرا کئی دن ہاسپٹل دے اندر بیمار رہنے تے فرما دے نے میں کئی دن بیٹھا رہا کوئی پتہ لین واسطے نہیں آیا جدوں تک آواز بیماری کوئی نہیں بڑی بڑی محبت کرنے والے میں دعا کرنا اللہ سانو ادب علماء دا کرم دی توفیق عطا فرما دے اللہ محبت تے عزت دی توفیق عطا فرما دے اللہ ساڈی جماعت دے جتنے خطیب کسے مرض اندر پریشان ہے اللہ شفاواں عطا فرما دے میرے امیر آقا فرما دے نے پہلا بندہ عالم دین جڑا او دا ادب کردا دوجا بندہ فرمایا انصاف پسند حکمران انصاف والا ہووے او دا ادب کردا تے تیسرا بندہ بزرگ جڑا بندہ انہاں تیناں دا ادب کردا انہاں تیناں دے نال محبت کردا وے حقیقت اندر او اللہ دی عزت کردا تے اللہ دا ادب کردا وے میرے امیرا پنجواں فرمان میرے آقا علیہ السلام دا سنیا جے جگام دے پیر علیہ السلام فرماندے نے رب دے حبیب علیہ السلام فرماندے نے فرمایا اس بندے نو جڑا بندہ بزرگاں دا احترام کردا وے اونوں اودوں تک موت نہیں آئے گی جدوں تک دنیا والیاں کو اللہ او دا احترام نہ کرواوے گا اے نوجوانوں مرکز ام القرآ دے اندر آنے والو اے سمندری دے روشن ضمیرو میرے امیرا میری ملت دے نوجوانوں اے بزرگان دا ادب ختم ہو جاوے گا میرے آقا نے آکھیا میرے مرشد پاک نے آکھیا اے جدوں بزرگان دا ادب مک جائے گا انہاں دے نال مذاق کیتا جاوے گا اللہ تعالی بزرگ گھر دے اندر ہووے نا جڑا گھر دے اندر بیماری دی حالت دے اندر اللہ اس بزرگ دی وجہ تو گھر دے اندر اللہ رزق اندر برکتاں دا نزول کر دیندے نے اللہ اس گھر دیاں پریشانیاں ختم کر دیندے نے اے بزرگ کچھ بھی کرن جوگا نہ ہووے بڑھاپے دے اندر جڑا آ جاندا وے او دا ادب کرنا او دا احترام کرنا وے میرے امیرا میرے آقا دا چھواں فرمان سنیا جی جگام دے پیر علیہ السلام فرماندے نے فرمایا جڑا بندہ چاہندا میری عمر لمبی ہو جاوے میری زندگی بد جاوے فرمایا جڑا بندہ چاہندا میری زندگی دے ایام بد جاون فرمایا اپنے تو بڑے بزرگاں دا احترام کریا کر انہاں دا ادب کریا کر انہاں دے نال جڑا بندہ پیار کردا وے اللہ او دی زندگی اندر برکتاں دا نزول فرما دیندا وے میرے امیرا بیت اللہ اللہ دا کرے اللہ تانوں ساریاں نو اپنے گھر بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دے وے اللہ مسجد نبوی دیاں زیارتاں نصیب فرما دے وے میرے آقا علیہ السلام بیٹھے ہوئے نے بیت اللہ دے اندر دعا کریا کر اللہ تینوں میں لہ جاوے اور لوگوں رات بھی سونی بیت اللہ دی دن بھی سونا بیت اللہ دا اللہ جنہ ویکھیا او بھی ترس دینے میں پچھلے 2 سال پہلا بھی گیا میرے امیرا دل تڑپ دا اللہ اس سال اللہ سارے آنو بیت اللہ دیاں حاضریاں نصیب فرماوے اور جدوں بیت اللہ تو بندہ پیچھے ہوندہ واپسی دا ویلا
تے بندے دا دل ہی ہل جاندا وے میرے ابیرا جدوں تک اکھاں دے سامنے بیت اللہ رہندا میرے ابیرا دل دیاں حسرتاں ہوندیاں نے اللہ انہاں گلیاں دی زیارت نصیب فرماوے جنہاں گلیاں دے اندر کملی والے آقا چل دے رہے نے محبت دا ترجمہ کر دیاں دن کولوں ود لوکو رات ہے مکے دی دن کولوں ود لوکو رات ہے مکے دی کدی جا کے ویکھو کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دن کولوں ود لوکو رات ہے مکے دی دن کولوں ود لوکو رات ہے مکے دی جیڑا بھی کوئی ویکھ لیندا مکہ تے مدینہ ہے جیڑا بھی کوئی ویکھ لیندا مکہ تے مدینہ ہے اسے ویلے او دا لوکو ٹھار جاندا سینہ ہے اسے ویلے او دا لوکو ٹھار جاندا سینہ ہے اور سانوں بھی دکھا دے اور ربا سانوں بھی دکھا دے برسات تو مکے دی دن کولوں ود لوکو رات ہے مکے دی اور دن کولوں ود لوکو رات ہے مکے دی اور کڈا سونا لگدا حرم دا چوبارا ہے کڈا سونا لگدا حرم دا چوبارا ہے حرم دے وچ لوگو رب دا دوبارا ہے حرم دے وچ لوگو رب دا دوبارا ہے منگ لے دعاواں منگ لے دعاواں منگ لے دعاواں جنوں چاہت ہے مکے دی دن کولوں ود لوکو رات ہے مکے دی دن کولوں ود لوکو رات ہے مکے دی کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دن کولوں ود لوکو رات ہے مکے دی حرم دے وچ لوکو زم زم پانی ہے حرم دے وچ لوکو زم زم پانی ہے سونے اس پانی دی عجیب کہانی ہے سونے اس پانی دی عجیب کہانی ہے کہانی جے سناواں کہانی جے سناواں نہیں ہو بات مک سکے گی دن کولوں ود لوکو رات ہے مکے دی کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دن کولوں اللہ تانوں بیت اللہ بھی دکھائے مسجد نبوی دیاں زیارتاں نصیب فرمائے کبو آمین اللہ اسے سال اپنے گھر بیت اللہ دے اندر میرے آقا بیٹھے نے تے صحابہ اکرام بیٹھے نے تے میرے پیغمبر نے ایک سوال کیتا آقا فرماندے نے کیڑا درخت ایسا ہے جیڑا سوکدا نہیں جیڑا 24 جتنے بھی سال نے جیڑا بھی درخت ہے سوک جاندا گرمیاں اندر کوئی سردیاں اندر کیڑا درخت ہے جدی چھاں بھی رہندی ہے سوکدا بھی کوئی نہیں نبی پاک دے صحابہ بیٹھے نے سارے عزیزان نے من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا رب دے نبی علیہ السلام نے سوال کیتا جگہ دے پیر جناب محمد سارے کہہ دیو صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرماندے نے او کیڑا درخت ہے جڑا سوکدا ہی کوئی نہیں میرے امیرا سارے صحابہ بیٹھے نے میرے امیرا مجلس ختم ہوئی ہے نا تے کسے نو بھی جواب نہیں آیا تے میرے آقا علیہ السلام نے جواب دسیا وے آقا فرماتے نے او کھجوراں دا درخت جیڑا سکدا کوئی نہیں اور جیڑا سکدا نہیں انہاں دے اندر ایک بیٹھا نبی دا غلام ہے اور جنوں لڑ کعبے دا پھڑ کے منگیا او لوگوں ایک کون حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی او لوگوں ایک کون عمر جنوں